حضرت عمر بن عبدالعزیز رحمت اللہ کے تعالی آپ دے کول مہمان آ گئے. حضرت عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ بہت بڑے ولی کامل نے. حضرت پیارے عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی اولاد دے وچوں آئے. حضرت عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ آپ نے مہمان واسطے کھانا تیار کیتا. کھانا تیار کرنے تو بعد اپنے مہمان واسطے بستر بچھایا اور بستر بچھا کے فرمان لگے اے مہمان ایتھے چارپائی تے آرام کر. اے رات دے ٹائم مہمان نو چارپائی تے لٹایا. آپ مکان دی چھت تے چلے گئے نے. آپ مکان دی چھت تے جا کے 2 رکعتاں نیت لیاں. حضرات گرامی جنوں سر سجدے وچ رکھیاں زارو قطار روندے جا رہے ہیں. توجہ میرے ال کریا جے گا. حضرت عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ آپ زارو قطار روندے جا رہے ہیں. اج سر سجدے وچ روکے اج سر سجدے وچ رکھ کے اللہ دی عبادت کر رہے ہیں. سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی دیاں تسبیحاں بیان کر دینے پہ. حضرات گرامی روایات وچ آندا ہے اور زارو قطار روندے نے پہ چیخاں مار مار کے عمر بن عبدالعزیز رو رہے ہیں. مہمان دے کان وچ آواز گئی ہے. مہمان جلدی دے نال اٹھیا اور عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ آپ دے پیر دا انگوٹھا کھلایا جا کے مہمان بولیا کہنے لگا اے پیارے عمر بن عبدالعزیز کتے میری وجہ تو پریشان تے نہیں ہو گیا کتے میری وجہ تو تے نہ رو رہے ہیں میری وجہ تو کوئی پریشانی تے نہیں آئی. میرے کھانے دے انتظام وچ پریشانی آئی ہوئے میرے بستر دے پریشانی آئی ہوئے. حضرت عمر بن عبدالعزیز رحمت اللہ کے تعالی آپ نے فرمایا اے میرے مہمان تو تے میرا مہمان ہے نا تو تے اللہ دی رحمت میرے واسطے بن کے آیا. میں تیری وجہ تو نہیں رو رہا میں تے رب دے ذکر دے اندر رو رہا رب دی یاد دے اندر رو رہا اللہ دی عبادت کردیاں رو رہا. اے میرے مہمان تو غم نہ کر پریشان نہ ہو ساڈیاں تے سدا ذاتاں انجی عبادت دے اندر روندیاں گزر جاندیاں نے.